میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اور قسم چاشت وقت دی اور رات دی جدوں چھا جائے ما ودعك ربك وما قلى نہیں چھوڑیا تواڈے رب نے تانوں اے محمد صلی اللہ علیہ وسلم اور نہ بیزار ہویا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى
البتہ تواڈے واسطے تواڈی پہلی نالوں پچھلی زندگی بہتر ہوئے گی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اور ان قریب عطا کرے گا تانوں تہاڈا رب تے تسی راضی ہو جاؤ گے الم یجدک یتیما فآویٰ کیا نہیں پایا اساں تانوں یتیم تے پھر تانوں جگہ عطا فرمائی واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین کی حمد و ثنا دے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پہ جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 30واں پارہ سپارے دا رکوع 18واں سورت دا نام سورہ ضحیٰ سورت دا ابتدائی مقام ہے اللہ رب رحمان نے ساری کائنات سے انسان چوں انبیاء علیہم الصلاۃ والسلام نو افضل ترین اور بہترین جماعت بنایا اور سارے نبیوں تو ساری کائنات کے تاجدار آمنہ کے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو افضل و بہتر بنا کے مبعوث فرمایا اور آپ علیہ السلام دی ذات پاک دا اگر مطالعہ کرنا ہوئے تو او دے واسطے اللہ دے قرآن دا مطالعہ کرنا قرآن صاحب قرآن علیہ السلام دا تعارف پوری طرح پیش کردا ہے پیارے پیغمبر علیہ السلام دی حیات مبارکہ اور حیات طیبہ دے ہر پہلو دی اللہ دا قرآن نقاط کشائی کردا ہے اور آپ دا عام لوگاں نالوں فرق
اور بھی واضح وے کہ دنیا دے اندر کوئی کسی سیاستدان، کسی خطیب، کسی عالم دین، کسی بڑے لیڈر اگر کوئی دی سیرت دے حوالے نال اپنی قلم نو حرکت دیندا تو او دے ایام جوانی تو آغاز کرے گا، فلاں جگہ تو پڑھ کے آیا، فلاں ادارے چو فارغ ہویا، فلاں کالج پڑھتا رہا، فلاں یونیورسٹی چ نے داخلہ لیا، فلاں سن دے اندر انہیں جناب فلاں ڈگری حاصل کی تھی، فلاں سن فلاں ڈگری حاصل کی تھی۔ آمینہ دے لال علیہ السلام دا فرق وے دنیا دے لیڈراں، راہبراں تے رہنماواں نالوں کہ آمینہ دے لال تے اجے دنیا تے تشریف لے آئے ہی نہیں، آپ علیہ السلام دے حوالے نال اگر کوئی اپنے قلم نو حرکت دینا چاہتا ہے وہ آپ دی جوانی تو آغاز نہیں کرے گا، آپ دے لڑک پن تو آغاز نہیں کرے گا، آپ دے بچپن تو آغاز نہیں کرے گا، آپ دی میدیانہ پیدائش تو آغاز نہیں کرے گا، بلکہ اگر اللہ دے قرآن کا مطالعہ کریے، قرآن نے بھی پیدائش تو آغاز نہیں فرمایا بلکہ بہت پہلا تے پرانی گل ہے جدا تذکرہ اللہ دے قرآن نے کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ آمینہ دے لال جے دنیا تے نہیں تشریف لے آئے میرے مصطفیٰ علیہ السلام دی آمد تو بھی پہلا نہ بلکہ میں تے آنا کائنات دا نظام بنن تو بھی پہلا اللہ ذوالجلال والاکرام آمینہ دے لال علیہ السلام دی نبوت و رسالت دے چرچے کر رہے ہیں اور نبوت و رسالت دے انبیاء کولو عہد تے وعدے لے رہے ہیں۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اور لاکھ بار میں قربان جاواں، رب العالمین نے عالم ارواح دے اندر یعنی ساری اولاد آدم دی ارواح نو اکٹھیاں کر کے نا اوتھے اپنی ربوبیت دا وعدہ لیا اور پھر سارے نبیاں نو اکٹھیاں فرما کے آمینہ دے لال علیہ السلام دی نبوت رسالت دا اللہ ذوالجلال نے وعدہ لیا۔ اس واسطے اللہ ذوالجلال دا قرآن میرے آقا علیہ السلام دی سیرت دا آغاز بہت پہلے دنیا دا نظام باقاعدہ بنن تو پہلا انبیاء علیہم السلام دی آمد تو پہلا رب العالمین نے میرے پاک پیغمبر دے تذکرے تے چرچے فرمائے نے۔ میرے بھائیو میرے برادر آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اور میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جس عنوان اور جس حوالے نال
اپنی معروضات اور گزارشات تو ساڈے گوش گزار کرنا چاہنا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے اور پھر رب العالمین نے جس نبی نو اینا مقام اینا مرتبہ اینا شان عطا فرمایا او پیدا ہویا تے یتیم پیدا ہویا صلی اللہ علیہ وسلم. یتیم مکہ دے حوالے نال میں اپنی معروضات اور گزارشات تو ساڈے گوش گزار کرنا چاہنا. آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ سے غور فرمانا. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اجے دنیا دے تشریف نہیں لے آئے. آپ کی آمد دے تذکرے تے چرچے ہو رہے ہیں اور رب العالمین دے آن والے نبی جڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد دیاں خوشخبریاں سنا رہے ہیں. آپ دی آمد دے تذکرے تے چرچے کر دینے پہ اور اللہ دا قرآن گواہی دے رہے. رب العالمین دے بڑے پیارے نبی نے جناب عیسیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے نبی عیسیٰ دنیا تے تشریف لے آئے نے. قرآن کہہ رہے آئے اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسمه احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نے فرماتے نے اے میری قوم میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا. میں پہلیاں کتاباں دی تائید تے تصدیق واسطے آیا. وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ میں تانوں ایسے رسول دیاں خوشخبریاں سنان آیا آئے گا تے میرے تو بعد او دا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم. اے جناب عیسیٰ علیہ السلام نے تھوڑا جا اس تو بھی پیچھے چلے جائیے. اللہ دے نبی جناب خلیل اللہ علیہ السلام کعبۃ اللہ کی تعمیر مکمل فرما لئیے. اور پتہ اے بھی لگا اے مسجد اللہ دا گھر بنانا اے نبیاں دی سنت ہے. کنہ دی سنت ہے اے اللہ دے گھر بنانا انہاں دی آبادی واسطے کوشش کرنا اے نبیاں دا شیوا تے نبیاں دی سنت ہے. اللہ ذوالجلال دے نبی نے اللہ دا گھر کعبۃ اللہ بنایا تے قرآن نے تذکرہ کیتا. اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. رب دا گھر جناب خلیل اللہ نے بنایا مکمل کر لیا. ان رب دا گھر بن جا تے او دی آبادی واسطے کوشش تے محنت کرنی چاہیے. صرف مسجد بنا لینا خوبصورت بنا لینا سونی بنا لینا ہاں کوئی حرج نہیں. مسجد خوبصورت بھی ہوئے مسجد سونی بھی لگے اور اے دے نال نال سب تو زیادہ جی دی لوڑ ہے او اے وے کہ مسجد نو آباد بھی کی
کیتا جائے۔ ہائے ایک دور سی جدو مسجداں کچیاں ہویا کر دیا سن تے نمازی اس دور وچ پکے ہویا کرتے سن۔ اج ساڈی بد نصیبی دا عالم اے وے ہن مسجداں پکیاں نے پر نمازی اللہ سانو نمازی بھی پکے بنا چھڑے۔ اللہ دا کر جناب خلیل علیہ السلام نے بنایا تے اوتھے اللہ دے خلیل دعا کردے نے فرماندے نے ربنا فبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ رب دے خلیل دعا کرتے نے جدیاں بشارت جناب عیسیٰ سنا رہے ہیں، جنہ دا تذکرہ جناب عیسیٰ فرما رہے ہیں، اور جنہ واسطے دعاواں جناب خلیل اللہ فرما رہے ہیں۔ یا میں دوسرے لفظاں دے اندر اگر اس طرح کہاں کہ جس نبی دا تذکرہ تورات دے اندر ہے، جس مصطفیٰ دا تذکرہ انجیل دے اندر ہے، جس پیارے پیغمبر دا تذکرہ زبور دے اندر ہے، اس نبی دا قدم قدم دے تذکرہ رب دے قرآن وچوں ملدا ہے۔ آپ دا تذکرہ تورات اندر، آپ دا تذکرہ انجیل اندر، تسی آکھو گے کس طرح؟ ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج تشریف فرمانے صحابہ دی جماعت آقا دے نال، آپ فرماندے نے صحابیو ایک نوجوان بچہ ہے یہودی ہے، ایک نوجوان بچہ اور میرے نال بڑی محبت کرنے والا، بڑا پیار کرنے والا نوجوان بچہ، اللہ دے پاک نبی دی بڑی خدمت کرنے والا۔ اور کئی ایسے لوگ ہوندے نے، ایسے نوجوان ہوندے نے کہ جڑے اپنے عقیدے دے بھی نہیں ہوندے، اپنے مسلک دے بھی نہیں ہوندے، اپنی جماعت دے اپنی تنظیم دے نہیں ہوندے، لیکن ادب بڑا کرتے نے، احترام بڑا کرتے نے، پیار محبت بڑی کرتے، اور کئی اپنے بٹن جوگے ہوندے نے، اپنے بٹن جوگے ہوندے نے، جڑا بدبخت سیدھے منہ کبھی سلام نہ کسے نہ لوے، اینو سمجھیا جاندا ہے پہنچے نے سرکار، انہاں نو کوئی لوڑ نہیں کسے نہ ہس کے بولن دی۔ اور میرے آقا علیہ السلام نال محبت کرنے والا یہودی نوجوان ہے، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے صحابیوں او نوجوان نہیں نظر آ رہا، عرض کردے نے سونے بیمار ہے، پتہ لگا او دی طبیعت کافی خراب ہے۔ آپ فرماندے نے آؤ پھر او دی بیمار پرسی کر آئیے، سبحان آؤ نا پھر او دی بیمار پرسی کر آئیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ نو نال لیا، اس نوجوان دے گھر تشریف لے جاندے نے، انج لگدا جویں زندگی دیاں ساواں ہن زیادہ وفا نہیں کر سکن گیاں، اوکھیاں اوکھیاں اکھڑیاں اکھڑیاں ساواں نوجوان دیاں انج لیٹیا بستر مرد تے، ایدا باپ دے سرانے کھلو کے اپنی کتاب پڑھدا ہے پیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول تشریف لے گیا، آپ فرماندے نے او کتاب پڑھن والیا مینوں اے تے دس اس کتاب وچ کتے میرا بھی تذکرہ ہے وے کہ نہیں، اے دس کتے میرا ذکر بھی ہے وے کہ نہیں۔ تے پتہ کی آندا ہو جناب تہاڈا ذکر ساڈی کتاب وچ کتھوں آ جانا، ساڈی کتاب اندر تہاڈا ذکر کوئی نہیں۔ تے موت و حیات دی کشمکش وچ لیٹیا نوجوان اپنے جسم دیاں ساریاں توانائیاں اکٹھیاں کر کے اکھاں کھول کے آندا اللہ دے نبی دی میرا باپ جھوٹ بولدا پیا، ساڈی کتاب وچ تہاڈا تذکرہ موجود ہے،
साडी किताब विच तुहाडा तज़किरा मौजूद है ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नूं इन्नी गल दस के ते पता की आंदा आंदा अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह कलमा पढ़दा वाह मेरे मौला तेरियां कुदरत इधरों कलमे दे अल्फाज पूरे होए ते उधरों सा पूरे हो गया इधरों कलमा पूरा होया उधरों जिंदगी दियां सावां पूरियां हो गईयां इधरों मुसलमान होया उधरों जान निकल जाती है मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम आसमाना दी तरफ निगाहां उठाया अल्लाह तेरा करोड़ों बार शुक्र है तो इस नौजवान नू जहन्नम दी अग तो बचा लिया है मेहनत थोड़ी है ते ओदा अजर बहुता मिल गया है इनू ना हाड़ दे रोजे रखने पैने ना इनू हज करना पिया ना इन्हें सदके ते खैरातां कीतियां ने ना दी अग तो बचा लिया है मेहनत थोड़ी है ते ओदा अजर बहुता मिल गया है इनू ना हाड़ दे रोजे रखने पैने ना इनू हज करना पिया ना इन्हें सदके ते खैरातां कीतियां ने ना अजे ज़कातां अदा कीतियां ने ना बड़ियां लंबियां चौड़ियां नमाज़ां अदा कीतियां ना इस अल्लाह वाले तहज्जुदां बड़ियां और मेहनत थोड़ी ते रब ने जन्नत की शक्ल विच अजर बहुता अता फरमा देता है पता ए लगा मेरे पाक पैगंबर दा तज़किरा तौरात अंदर आमिना दे लाल दा तज़किरा इंजील दे अंदर आइए थोड़ा आगे चलिए हजरत सलमान फारसी रजी अल्लाह तआला आमिना दे लाल अलैहिस्सलाम दे ओ सहाबी ने जिन्ना दी उम्र तकरीबन 250 साल है एडी लंबी उम्र पाई है हजरत सलमान फारसी ने इन्हां दे वालिदैन जेड़े ने मजूसी सन अग दी पूजा करने वाले ये एक दिन घरों निकले लाडले लाडले सन बाप दे कल्ला कल्ला बेटा सी है भी सरमायादार पार्टी सी खान पीन जरा वादा सी बाप बड़ी मुहब्बत करने वाला एक दिन बेटे नूं कहन लगा अज मैं जरा तबीयत नहीं थी डेरे ते फेरा मारिया पुत्र घरों निकलिया ते गिरजे जा वड़िया अल्लाह अल्लाह उन्हां दा तरीका इबादत पसंद आया ते फिर उन्हां दा ही बन के रह गया कहन लगा मैं तुहाडे नाल जाना चाहना तुहाडा मरकज किथे वे कहन लगे शाम दे इलाके च साडा मरकज है उत्थे साडे पादरी और बड़े उलमा जेड़े ने उत्थे मिलणगे इस पादरी कोल पहुंचाया जांदा हजरत सलमान फारसी ईसाईयत दा मजहब इख्तियार कर चुके ने ते हुण ये पादरी फौत होण लगा ना हजरत सलमान फरमांदे ने जनाब तुसी ते जापदा भी पूरे होण लगे हो जे मैं हुण किहड़े पासे जावां कोई बंदा ऐसा दसो जिहदे कोल मैं तुहाडे मजहब दा तुहाडा मसलक तुहाडा कीता इहदी तरबियत हासिल कर सकां कहण लगा फलां पादरी है ओहदे कोल चला गया ओहदे कोल गया कुदरत रब दी कुछ अरसे बाद वो भी फौत हो गया फौत होण लग्या कहण लगा हुण तू फलाने कोल चला जा 3-4 पादरी हथी नभा बैठे ने आखिरी एक पादरी नूं कहण लगे कि जनाब जापदा हुण तुहाडा भी वेला अखीर आया मैनूं हुण दसो भाई मैं किहड़े पासे जावां वो कहण लगा भी जमीन दे सीने ते मेरे मजहब दा हुण मैनूं कोई एडा आला ते नेक बंदा नजर नहीं आ रहा हाँ मैं तेरी एक रहनुमाई करन लगा हाय हाय मदीने की सर जमीन से एक नबी हिजरत करके जाएगा जिसका नाम मुहम्मद होएगा सल्लल्लाहु मौका मिल जाए ना उधर का रुख कर ला ते मसले हल हो जाएंगे आसानियां हो जाएंगियां हजरत सलमान फारसी किस्मत चंगियां गुलामी दी जिंदगी इख्तियार कर चुके ने ते विकदे वकांदे मदीने जा पहुंचे ने अल्लाह मदीने जा पहुंचे ने और मदीने दे अंदर आमिना दे लाल अलैहिस्सलाम दी आमद दे भी चर्चे ने एक
یہودی دے غلام نے کھجور دی چوٹی تے چڑھے نے پھل اتار رہے نے تے اس بازری نے مرن لگیا میرے پاک پیغمبر دیاں تین نشانیاں دسیاں نے کنیاں تین نشانیاں آمینہ دے لال دیاں دسیاں اگر اے تین نشانیاں او دے وچ پا لویں تے سمجھ لئی اے اللہ دا آخری نبی ہے جناب کیڑیاں کیڑیاں کہن لگا او نبی صدقہ نہیں کھائے گا او نبی صدقہ کھائے گا صدقہ سید واسطے جائز میرے آقا علیہ السلام کھجوراں دا ڈھیر لگا حضرت حسن حسین چھوٹے چھوٹے بچے نسے نسے آئے دوڑے دوڑے آئے آ کے کھجوراں چک کے منہ وچ پا لئیاں میرے پاک پیغمبر نے انگلی پا کے کھجوراں منہ وچوں کھچ لئیاں نے فرماندے نے او پیارے او تانوں پتہ نہیں آل رسول تے صدقہ جائز ہے او اے جناب ویکھ لو اپنے آپ نو سید بھی اخواندا اے سید بادشاہ اخواندا اور کیفیت ہے کہ جناب دمڑی دمڑی ٹکا ٹکا بسا گڈیاں دے اندر اور بازاراں دے اندر ظالم لوکاں کولوں مد بن کے کھاندا پیا اور اے آل رسول بھی اپنے آپ نو اخواندا اور اے سمجھدا کہ سب نالوں بڑا یتیم میں ہی ہاں سب تو بڑا یتیم مسیح اینو کھلا بھی دے دیو اینو صدقہ بھی دے دیو خیراتاں بھی دے دیو حالا آل رسول واسطے بولو صدقہ جائز ہے آمینہ دے لال علیہ السلام دی خوبی دسی نشانی دسے کہن لگا او نبی صدقہ نہیں کھائے گا ایک نشانی نمبر دو او نبی نو ہدیہ دیو گے تے قبول فرما لے گا اور نمبر تین او دے دو کندیاں دے درمیان پیچھے مہر نبوت بھی ہوئے گی سلمان فارسی اینج کھجور تے چڑھے نے ادھر قبا بستی آمینہ دے لال تشریف لے آ چکے نے گل اڈ دی ایتھے مدینہ طیبہ ایتھے بھی پہنچ گئی ہے حالا اجے یسرب اور مدینہ تے تد بنیا کہ ایتھے قدم آمینہ دے لال نے لگائے نے اے آواز سنی کرنی ایک بندہ اے یہودی جڑا اے دا مالک ہے انہوں کہنے لگا یار قباج ایک بندہ آیا محمد او دا نام ہے علیہ السلام وہ اپنے آپ نبی اخواندا ہے حضرت سلمان دے کان کھڑے ہوئے چھتی نہ اندرے میں تھلے اتریا میں پوچھا کدی گل کرنا تے میرے مالک نے نا رکھ کے تھپڑ میرے منہ تے ماریا ہائے ہائے غلام دی بھی کوئی زندگی ہے آندھے نے تھپڑ ماریا کہنے لگا تو اپنا کام کر تینوں کی لگے کون آیا تے کتھوں آیا آندھے پتا تے منوں لگ گیا سے میں اپنے کام تو فارغ ہو کے نا تھوڑیاں جہیاں کھجورا لئیاں آمینہ دے لال پور قبا بستی جا پہنچیا 5-6 کلومیٹر دا سارا پینڈا ہونتے اسی ویسے ہی ایڈے سول ہو گیا بھی کلومیٹر ٹرنا ساڑے واسطے مشکل ہے وہ لوگ تے پیدل چلن دے ماہر سے ایتھوں مدینے اور نکلے آتے قبا چلا گیا آمینہ دے لال دے پروانے بیٹھے نے کھجوراں جا کے آقا دے سامنے رکھیاں کہن لگا لو جناب میں سمکیوں لٹے پٹے آئے ہو صدقے دیاں کھجوراں نے ذرا قبول فرما لو میرے آقا فرما دے نے صحابیو تسی کھا لو محمد صدقہ نہیں کھایا کردا حضرت سلمان آتے نے میرے دل نو سکون ہو گیا خوشی ہو گئی کہ ایک نشانی تے پوری ہوئی نا جنوں اینیاں مدتاں تو لبن دیا تھا معلوم ہوندا سفر پینڈا مکن والا ایک نشانی پوری ہو گئی ہے میں 2-4 دن کٹ کے نا پھر تھوڑیاں جہیاں کھجوراں لے آندیاں آمینہ دے لال علیہ السلام دے کول پہنچیا میں آخیا جناب سنے تسی صدقہ نہیں کھاندے ادھر میں کھجوراں لے کے آیا تے اے میرے والوں
توحفہ قبول فرما لو۔ آمنہ دے لال نے توحفہ قبول فرما لیا، خود بھی کھادیاں تے صحابہ نو بھی کھلائیاں۔ حضرت سلمان آندے نے میرا دل اور زیادہ خوش ہو گیا، دو نشانیاں پوریاں ہو گئیاں نے، ہن ایک نشانی رہ گئی ہے۔ آمنہ دے لال دے دو کندیاں دے درمیان مہر نبوت ہے۔ میں ایک جگہ تے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے پیچھے مینوں اسی کو بہانا لبے حضور دی چادر ذرا تھلے ہوئے تے میں ویکھاں بھی مہر نبوت بھی ہے کہ نہیں۔ آمنہ دے لال بھی شاید میری بے چینی محسوس فرما لے، میرے نبی نے انج نبوت والی چادر نو پیچھے ہٹا دیتا۔ واہ سلمان تیری قسمت دے کے آ کہنے، تیرے مقدر تے نصیبے دے کے آ کہنے، نبی نے انج اپنی چادر نبوت اپنے کندھیاں تو پیچھے ہٹائے تے درمیان مہر نبوت ذرا اوپری نظر آئی تے چمک دی نظر آئے۔ سلمان آندے نے میں آمنہ دے لال دے مہر نبوت اپنے بول رکھ دیتے، نالے چمی جاندا ہے نالے روئی جاندا ہے، نالے چمی جاندے نے نالے روئی جاندے نے، نال میرے پاک پیغمبر دے صحابہ دیاں اکھاں بھی ٹل پئیاں نے۔ آمنہ دے لال دیاں تینے نشانیاں پوریاں ہو گئیاں نے تے سلمان پڑھدا اشہد اللہ الہ الا اللہ۔ آمنہ دے لال دا تذکرہ تورات اندر، میرے پاک پیغمبر علیہ السلام دا تذکرہ انجیل اندر، پیارے پیغمبر علیہ السلام واسطے دعاواں خلیل اللہ کر رہے ہیں، آپ کی آمد دیاں بشارتاں جناب عیسیٰ سنا رہے ہیں، جدیاں بشارتاں عیسیٰ نبی سنا رہے ہیں اور دعاواں خلیل اللہ فرما رہے ہیں۔ ہن اس نبی دی دنیا تے آمد ہو رہی ہے۔ آمنہ دے لال علیہ السلام دنیا تے تشریف لے آن والے ہیں اور اس نبی دے بارے قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ او نبی امی نبی جڑا دنیا تے تشریف لے آیا، اندہم فی التوراۃ والانجیل، او دے تذکرے تورات اندر تے انجیل اندر نے لوکاں نو نیکی دا حکم کردا تے برائی تو منع کردا، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، لوکاں واسطے حلال پاک چیزاں حلال کردا، بریاں چیزاں انہاں واسطے حرام کردا، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، انہاں تو انہاں دے بوجھ اتاردا ہے، انہاں تو انہاں دے توق اتاردا، اور نبی دے بوجھ آ کے لوکاں دے اتارے نے، اور کیڑے بوجھ نبی نے آ کے اتارے، اور رسم و رواج دے توق اتارے، آپ بوجھ تے اساں آپ اپنے کندھیاں تے پا لینے۔ آمنہ دے لال علیہ السلام رسم و رواج دے بوجھ اتارن واسطے آئے، اور نبی تکلیف دے بوجھ اتارن واسطے آئے، اور لوگوں کمنے طرح ایویں پھردے ہو، اینو مرشد پھڑ لو، اونو مرشد پھڑ لو، اونو پیشوا پھڑ لو، اور او کتی والے دا دامن پھڑ کے جنت وچ چلے جاؤ۔ مینوں رب کبریاء دی قسم ہے، اور لوگوں اہل حدیث دی دعوت دے کہ آسمان دے نیلے چھت تے اور زمین دے سینے تے
گا تے آمنہ دا نال ملے گا، اگر کسی دا دامن پھڑیا رب دا جنت ملے گا، وہ اس کو ذات ہے جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے باپ پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور سے کروڑا رحمت نازل فرمانا، اور ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشاں نازل فرمانا۔ آمینہ دے لال علیہ السلام بوجھ اتارن واسطے تشریف لے آئے، جدا تذکرہ تورات اندر، جنہ دا تذکرہ انجیل دے اندر، او پیارا ہم دنیا تے تشریف لے آن لگا صلی اللہ علیہ وسلم۔ آمد اور بی بی آمینہ دے گھر تشریف لے آئے۔ آمنہ دے لال علیہ السلام آپ کی دنیا پہ آمد حلیمہ تیری قسمت بھی جاگ تھی، حلیمہ تیرے مقدر بھی جاگ اٹھے۔ آمنہ دے بیڑے مصطفیٰ آئے نے، رولا پہ گیا، دہائیاں مچ گئیاں نے، اور لوکاں نو اے تے پتہ نہیں نہ آیا کون ہے، وہ تے خوش پہ ہوندے نے مکے دے سردار عبد المطلب دا پوتا پیدا ہویا ہے۔ اور شاید اینی خوشی والی گل عام حالات نہ ہوندی، خاص کر کے تا خوشی ہے کہ اے بچہ تے اجے دنیا تے آیا نہیں تے باپ دا سایہ پہلے ہی سر تو اٹھ گیا ہے۔ لوکاں نے جا کے خوشخبریاں دیتیاں، اے سردار عبد المطلب او عبداللہ دیاں سکیاں ٹہنیاں جیڑیاں نے اللہ نے انہاں نو دوبارہ ہریاں پریاں فرما دیتا ہے، اور سکیاں کونپلا پھر نویں سرے پٹ پئیاں نے، اور جنہ تے خزاں چھا گئی سی انہاں درختاں تے رب نے دوبارہ بہار پیدا کر دیتی ہے۔ میرے پاک پیغمبر دنیا تے تشریف لے آ چکے ہیں، سیدہ آمنہ دی گود اندر، آمنہ دی گود اندر مصطفیٰ تشریف فرمانے، اور آمنہ دے دل دی بھی عجیب کیفیت ہے، کدی تے آن والے مہمان نو بیندیے تے اپنے دل وچ خوشی محسوس کر دیے، تے کدی جان والے سرتاج عبداللہ دیاں یاداں آمنہ نو ستا دیندیاں نے، تے آمنہ دے اکھاں دے گوشے بج جاندے نے، آسماناں دی طرف نگاہاں اٹھ پیندیاں نے، عرشاں والے ربا اینا حسین بیٹا عطا فرمائے، اے دے باپ عبداللہ نو اے دا چہرہ ویکھنا بھی نصیب نہ ہویا۔ عجیب کیفیت ماں دی خوشی تے غمی دے ملے جلے جذبات نے، اکھاں وچوں آنسو جا ڈل پئے نے۔ اللہ ایڈا حسین و جمیل بیٹا عطا فرمایا تے میرے سرتاج عبداللہ نو اے دا چہرہ بھی ویکھنا نصیب نہ ہویا۔ عبد المطلب اپنی جگہ نالے خوش تے نالے آن والے اس معصوم دے چہرے وچوں اپنے بیٹے عبداللہ دا چہرہ نظر آ رہا ہے۔ عبد المطلب اپنی جگہ پریشان ہے، ماں جی آمنہ اپنی جگہ اپنے سرتاج دے غم لے کے بیٹھی آنے، تے میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ دی گود دے اندر تشریف فرما۔ عرب دے مکے دے خصوصاً رواج دے مطابق اردا گرد تو بیبیاں آؤندیاں آ کے بچیاں نو لے کے چلیاں جاندیاں۔ پنڈاں دے حوالے نہ اگر دیکھیا جائے شہراں دی نسبت پنڈاں دا علاقہ جیڑا او دی فضا بھی خوشگوار ہوندی ہے، اور اوتھوں دی جیڑی بھی زبان ہوئے، عربی ہوئے، اردو ہوئے، پنجابی ہوئے، وہ ذرا ٹھیٹھ ہوندی ہے۔ شہرہ جا کے یہ اندر کئی قسم دیا تبدیلیاں پیدا ہو جاندیاں نے۔ مکے والے لوگ اپنے بچیاں نو پنڈاں وال بھیج دیندے، نالے دے بچے 2 سال تک دودھ پی لیندے، نالے کھلی فضا دے اندر سانس لیندے، نال پھر دوست
مل جاندہ ایک قافلہ آ رہا یہ بھی مکے دی طرفے پہنچ رہے ہیں اس قافلے دے اندر اور بھی دائیاں موجود نے اور بھی لوگ موجود نے تے ایک قافلے دے اندر ایسا بھی جوڑا ہے نام دے شوہر دا حارث ہے حارث دی بیوی حلیمہ ہے سات قبیلے نہ اینا دا تعلق دے واسطہ ایک کمزور جی چاچی ایک ماڑی جی گدی دو جانور نے چاچی دودھ پین واسطے تے کدی سواری کرن واسطے لیکن ہے اینی ماڑی ہے اینی کمزور کہ قدم قدم تے اینو ساہ لینا پیندا تھوڑا جا چل دیے تے ساہ لین لاستے بہ جاندی ہے نال قافلے والے کہن لگے کنی کو دیر اسی ایدا خیال رکھاں گے کنی کو دیر تک اسی ایدا انتظار کران گے اور شیخو پر دیو باسیو اردہ گرتو آن والے ہو ساتھیو مشکل ویلے ہیں یار یاریاں توڑ جاندے نے مشکل ویلے ہیں سجن دوستیاں چھڑ جاندے نے آندے نے نا اوکھے ویلے ہیں بندے دا سایہ بھی ساتھ چھڑ جاندہ دعا کریا کر اللہ غربت نہ کسے تے مسلط فرما دے وے غریب بیچارہ کئی ایسے دنیا دے جرم نے جیڑا غربت دی بنا دے کر دائے نال دیاں سہیلیاں چھاڑ کے اگے روانہ ہو گئیاں کہن لگیاں کنی کو دیر دا انتظار کرانگیاں مکے پہنچیاں ہر بڑے کرانے دے بچہ نو اٹھا لیا گیا تے حلیمہ ہولی ہولی حلیمہ ہولی ہولی مکے دا رخ کر کے آ رہی ہے اے دے آندیاں نو بچے ساریاں دائیاں لے جا چکیاں نے اللہ اللہ ایک آن والی آئی آکے آمینہ دا دروازہ بھی کھٹکھٹایا کہن لگی آمینہ سنے تیرے گھر بھی بچہ ہے فرماندیا نے بچہ تے ہے وے پر ہے یتیم دروازہ چھٹ کے چلی گئی دوسری آئی تے چھٹ کے چلی گئی تیسری آئی تے یتیم سمجھ کے چلی گئی عرشاں تو آواز ہوندی ہے اے آمینہ دل نہ چھوٹا کریں کہ آپ نہیں چھڑ کے جا رہی ہیں اسی آپ اپنے نبی نو بچا رہے ہیں کیونکہ اینا دی گود وچ میرا نبی پلے اے گود اس قابل اے گود اس قابل نہیں ہو شیہو گریوں کنیاں آئیاں تے چھڑ کے ٹر گئیاں پتہ دے کسے دے نام دا کہ کیڑی کیڑی چھڑ کے گئی ہے ایک کو دا ہی پتہ جنہیں یتیم نو اپنے کلیجے نہ لگا لیا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے دروازے دے آئیاں چھڈ کے واپس چلیاں گئیاں حلیمہ جدو مکے پہنچی نا عجیب ہی دل دی کیفیت جیڑا دروازہ کھٹکھٹایا پتہ لگا بچہ تے تائیاں لے گئیاں نے اگلے کر اگلے کر اگلے کر کسے دسیا آمینہ دے گھر بھی بچہ ہے وے آئی ملاقاتہ ہوئیاں کہن لگی آمینہ سنیا بیٹا تیرا بھی ہے وے فرماندیا نے بیٹا تے ہے وے پر ہے یتیم ذرا اس ماں کو نو کوئی پوچھے نا جدے لال نو یتیم سمجھ کے دائیاں چھڑ کے جا رہیاں نے حلیمہ کہن لگے مینوں ذرا اپنے شوہر نال مشورہ کر لین دیو عقل مند بیبیاں سیانیاں بیبیاں خود سار ہوندیاں کیوں جی خود سار ہوندیاں او خامد نو چڈو نہیں بنائی رکھ دیا تو تے ہے ہی چڈو عقل ہی تینوں نہیں آونی ساری عمر گزر جانی عقل ہی تینوں نہیں آونی ایویں نہیں چڈو بنائی رکھ دیا اپنے خامد نو اہمیت دیندیاں خامد نو چاہیدا عزت بیوی دی کرے تے بیوی نو چاہیدا خامد دی عزت کرے او بیوقوف نے خامد جڑے آندے نے رن پیر دی جُتی کسے پائی نہ پائی آندی میں جُتیاں تے تو سلیپروں کاٹے اللہ میں ذرا شوہر نہ مشورہ کر لاں گئی
کہنے لگی وے حارث بچہ تے کوئی نہیں لبا تے سنیا ایک یتیم اگر مینوں اجازت دے تے میں اودا پتہ کر کے آواں کہنے لگا حلیمہ نہ ہون نالوں کچھ ہونا بہتر ہے جا لایا جویں دا ہے ہی وہی لایا حلیمہ گئے کہنے لگی آمینہ ذرا بچہ وکھا دے سے آمینہ نے بیٹا ہتھاں تے اٹھایا جاکا دے چہرے تو کپڑا ہٹایا اللہ دی قسم انج لگدا جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے میرے پاک پیغمبر نو تکیا حلیمہ نے سینے نہ لایا لے کے شوہر وال آ رہی ہے او تے اگے ہی بار بیندا پیا پتہ نہیں کچھ لبے کہ نہ لبے دوروں آواز دے کے بے چینی نہ لاندا حلیمہ سنا کچھ لبا ہی کہ نہیں کہنے لگی وے کرما والے آپ کچھ نہیں سب کچھ ہی لب گیا کچھ نہیں سب کچھ ہی لب گیا ہے حلیمہ تیرے مقدر رب نے چمکا دیتے نے تیری سواری کو ٹریا نہیں جاندا تے تیرے مقدر رب نے جگا دیتے نے اور بڑی پیاری گل صاحب دل نے کی تھی باغ جاگ پہنی سب تو پیچھے آن والی باغ جاگ پہنی سب تو پیچھے آن والی ہے نی تو تے رب دیاں رحمتاں نو لٹیا تاریاں ساریاں دا مان توڑ سٹیا نی ہولی ہولی جان والی اے حلیمہ جنوں لے کے جا رہی ہے نہ پریشان نہ ہونے اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا اے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا اینو سمجھی تو آمینہ دا لال ٹولا نوریاں دا اج تیرے نال نی ایویں قبران والی فلکاں تو سادیاں نو دین بے مبارکہ سبحان اللہ فلکاں تو سادیاں نو دین بے مبارکہ آخری رسول دیاں ہویاں تینو زیارتاں اس ہاشمی گھرانے دے یتیم نو توڑوں پیجے ہوئے دلاں دے حکیم نو نی سینے نال لان والی ہے اور موڑ گئی ضعیفی آیا موسم بہار اور جتوں مصطفیٰ لنگ جا قدم رکھ جا خدا دی قسمیں اس جگہ نو 4 چند لگ جاندے نے موڑ گئی ضعیفی آیا موسم بہار ہاشمی دے ہتھاں وچ ڈاچی دی مہار ہاشمی دے ہتھاں وچ ڈاچی دی مہار جدو ہاشمی مہاراں نو ہلاونا تائیاں ساریاں نو اس کٹ جامنا نی ایویں قبران والی میرے پاک پیغمبر علیہ السلام حلیمہ دے ویڑے آ گیا سبحان اللہ دن گزرے راتاں بیت رہیاں نے حلیمہ دے گھر وچ رحمتاں ہی رحمتاں برکتاں ہی برکتاں اور بکریاں چرن جاندیاں نے تے قید سالی دا دور لوکاں دیاں بکریاں بھی چردیاں نے پر حلیمہ دیاں بکریاں دے حوانے دودھ نہ بھرے نے گوانڈ نہ اپنے بالاں نو آندیاں نے وے ٹوٹ پینے ادھر مریا کرو جدھر حلیمہ دے منڈے بکریاں لے کے جاندے نے اب جاؤ نہ کملیاں نو کی پتا یہ اندر نہ حلیمہ دا کمال ہے نہ حلیمہ دی بکریاں دا کمال ہے یہ سارا کمال ہے تے رب دی رحمت دا کمال ہے آمینہ دا در یتیم حلیمہ دے بیڑے قدم رکھ چکے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام 2 سال پورے ہو گئے کتنے سال 2 سال دودھ دی مدت عرب دے اندر اسلام تو پہلا بھی یہی مدت سی 2 سال بھی اسلام نے بھی وہی برقرار رکھی ہے 2 سال دودھ پلایا گیا
ماں جی حلیمہ نے پلایا، سبحان اللہ، تے فرماندیاں نے جنہ کو بچہ مہینے چ ودا مینو انج لگتا میرا محمد ایک دن چ اونا ود، ایڈی سونی سی۔ کئی بچے قدرتی طور پہ ہندڑے ہوندے نے، اونج عمر بھاویں تھوڑی ہوے، قد کاٹ حسن سے جوانی بڑی سونی ہوندی ہے۔ حلیمہ دیاں نے دوسرے بچے جنہ کو مہینے چ وادے نے انج شک پیندا میرا محمد ایک دن چ اونی صحت رکھدا۔ 2 سال پورے ہو گئے تے وعدے دے مطابق طریقے دے مطابق لے کے نا تے بی بی آمنہ کو لائیاں تے پتہ کی آندی آمنہ سال تے 2 پورے ہو گئے نے پر محمد نو چھڈن نو جی نہیں کردا، دل نہیں کرتا، جے مینو اجازت دے تے میں 4 دن ہورے نو اپنے کول ہی رکھ لواں۔ بی بی آمنہ دے دل دی کیفیت پتہ کی ہے، ماں دیاں دیاں نے رہنا تے میرے کول ہی ہے، پر حلیمہ چلو تو 4 دن ہور رکھنا چاہنی ہے تے مینو کی اعتراض ہو سکدا۔ حلیمہ خوشی خوشی لا کے چلے گئے۔ ایک دن حلیمہ دے بچے کھیل دے واپس گھر نو دوڑے آئے، آ کے آندے نے ماں جی بڑی عجیب گل ہوئی ہے، او ساڈا مکی ویر جیڑا او کھیلن دا سی، 2 بندے آئے نے، انہاں آ کے انہوں لٹا دیتا ہے، او دا سینہ چیر دیتا ہے تے انہوں قتل کر دیتا ہے۔ حلیمہ دوڑی دوڑی گئے، میرے پاک پیغمبر علیہ السلام جاندیاں اٹھ کے کھڑے نے، ایویں رنگ اڈیا اڈیا، ماں جی نے چھتی نہ سینے نہ لایا، میرا لال سونے خیر سے ہے وے نا، آندے نے ماں جی پتہ مینوں بھی کوئی نہیں لگا، 2 بندے آئے نے سفید کپڑیاں والے، انہاں مینوں زمین تے لٹا دیتا، میرا سینہ چیر دیتا، وچوں دل کٹ لیا گیا، انہوں کسے شے نہ دھوتا گیا، پھر میرے سینے چ رکھیا گیا، اتنے انہیں ہاتھ پھیریا، زخم بھی ٹھیک ہو گیا۔ اتنے 6 مہینے منجی تو پیر نہیں تھلے لانا بائی پاس ہوا۔ ہاں او میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حلیمہ اپنے طور سے بڑا پریشان ہوئی، لے کے نہ مصطفیٰ پھر مکہ معظمہ چلے گئے، جا کے کہنے لگی آمنہ آ تیری امانت میں واپس کرنا آئی۔ بی بی آمنہ فرما دیا نے حلیمہ سمجھ نہیں آئی، تو تے بڑا اصرار کر کے لے گئی سے تے جلدی نہ حلی واپس لے آندائے، کہنے لگی میں دے تے کوئی شیطانی اثر ویکھے آئے تے بی بی آمنہ فرما دیا نے میں دوران حمل بھی جیڑیاں چیزاں دا اندازہ کیتا ہے، مینوں یقین ہے میرے اس لال تے شیطان اثر نہیں کر سکتا۔ واپس کر گئی بی بی آمنہ نو تے ہن ماں خوشی خوشی بیٹے نال پیار محبت دے نال اپنی زندگی دے دن بسر کر دیے بئی۔ کا صدقے جاواں او شیخو بردے او باسیو ذرا تصور دی نظر نہ ویکھو گا او کیڈا سونا ماحول ہوئے گا جدوں بی بی آمنہ دے گل وچ باواں پا کے میرا محمد کھیلدا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ بی بی آمنہ دے بیڑے اندر میرے پاک پیغمبر علیہ السلام چل دے پھر دے ہون گے تے ماں دے دل اندر شوق پیدا ہویا، ایویں خیال ہی پیدا ہویا، کہنے لگی میرا لال چلنا میں تینوں تیرے ابو دی قبر تے وکھا لے آواں، باپ دا سایہ بھی بیٹے دے سر تے نہیں پیا تے سردار عبد المطلب جی تے مینوں اجازت دیو تے میں اپنے بچے نو اے دے باپ عبداللہ دی قبر وکھا لے آواں۔ اجازت لئیاں تے مختصر جیا قافلہ ٹر پیا ہے، مکیوں نکلے نے، ایک بی بی آمنہ ہے، ایک بی بی ام ایمن انہاں دی لونڈی ہے تے ایک میرے پاک پیغمبر علیہ السلام نے، عمر میرے نبی دی کوئی 6 سال دے قریب ہو چکی ہے تے اللہ دے پاک پیغمبر اپنی والدہ دے ہمراہ مکہ معظمہ چو نکلے تے مدینہ طیبہ جیڑا اس
اس دور وچ یسرب سی آقا یسرب دے علاقے جو پہنچے نے 1 مہینہ تقریباً ماں جی آمنہ اپنے پیکے رہیاں نے تے سردار عبداللہ دی قبر نو ویکھے آئے تے نال اپنے بیٹے نو باپ دی قبر دکھائی ہے کی کیفیت ہوئے گی اس 5-6 سال سے بچے دی جن نے اپنی زندگی اندر باپ دا چہرہ بھی نہیں تکیا تے باپ دی قبر تے اج کھڑا ہے 1 مہینے دے بعد بی بی آمنہ نے واپس مکے جان دیاں تیاریاں کر لیاں نے عثمان والا کی پتا سی جس یتیم نو میں باپ دی قبر دکھان واسطے لے آئی ہاں اونوں توریاں یتیمیاں دے صدمے سہنے پہنے نے میرے پاک پیغمبر علیہ السلام ماں دے نہ واپس آ رہے نے تے ابوا مقام تے ماں جی آمنہ دی طبیعت خراب ہونا شروع ہوئی مختصر جیا قافلہ تے ڈیرے پا لینے بی بی ام ایمن سردار عبداللہ دی لونڈی ہر طرح دیا خدمتاں کر دیے پئی وقتی علاج معالجہ بھی کر دیے پئی کیڑا کو تے سینئر ڈاکٹر ہونے نے تے عجیب کیفیت بی بی آمنہ لیٹیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام 6 سال دی اج عمر ہے تے آمنہ دی گود اندر میرے پاک پیغمبر نے اپنا سر مبارک رکھے آئے اس ماں دے کلیجے تے آریاں چل دیاں ہون گیاں جنوں یہ پتہ لگدا پیا کہ شاید میری زندگی ہن زیادہ وفا نہیں کر سکے گی میرے پاس پیغمبر علیہ السلام اپنی اما جان دی خدمت کر رہے ہیں اور شیخ پوری عجیب کیفیت ہوئے گی میرے پاک پیغمبر کدی اپنے نکے نکے ہتھاں نال امی دا سر دباندے ہون گے کدی میرے پاک پیغمبر اپنی امی دے ہاتھ پیر دباندے ہون گے تے ماں نے بیٹے نو پکڑیا تے اپنے سینے نال لگایا آپ دا منہ متھا چومے آئے تے بی بی ام ایمن نو بلاندی ہے آندی ہے ام ایمن گل سنے نا انج لگدا ہن زندگی وفا کر دی نظر نہیں آ رہی میرے پاس پیغمبر دی انگلی پکڑ گئے ام ایمن دے حوالے کر دیتی ہے ام ایمن سردار عبد المطلب نو جا کے میرے والوں منت کرنا ترلا کرنا انہوں عرض کرنا سردار اے او بچہ ہے جنہوں ابو دا چہرہ ویکھنا نصیب نہیں ہویا آج ماں بھی جدائیاں دے کے جان والی ہے اے میرا دورا یتیم ہے انہوں ابو والا پیار بھی تساں دینا انہوں امی والیاں محبتاں بھی تساں دینیاں نے انج لگدا ہن زندگی وفا کر دی نظر نہیں آ رہی اور بی بی آمنہ دی زبان دے الفاظ نے مولا نے بڑے پیارے انداز نہ ترجمانی کی تھی فرماندیا نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی مکہ دور تے دور مدینہ او جڑی گل رب العالمین نے فرمائی ہے اللہ فرماندے نے والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى مکہ دور تے دور مدینہ خیش خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نہ مانا
مقدر موڑن والا غالب حکم ربانا اے میرے لال ویکھنا مینوں نصیب نہیں ہویا ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا بی بی آمنہ کدی میرے محبوب دا متھا چوم دیے کدی آپ دے ہتھاں نو بوسے دے رہی ہے کدی آپ دا چہرہ مبارک نو بوسے دے رہی ہے تے اوہی ہویا جو عرش والے رب نو منظور سی بی بی آمنہ تے دنیا تو رخصت کر گئیاں نے میرے پاک پیغمبر دی انگلی پکڑ کے بی بی ام ایمن مکے دے اندر جا پہنچیاں سردار عبد المطلب پریشان روزانہ مت کیوں باہر نکل دینے اللہ خیر کرے اجے میری آمنہ واپس نہیں آئی رب خیر کرے اجے میرا محمد واپس نہیں پہنچے تے عجیب دل دی کیفیت سامنے ہو جدو ام ایمن نو ویکھیا نا ام ایمن دی انگلی محمد مصطفیٰ نے پکڑی ہے تے عبد المطلب دے کلیجے نو رک پہ جاندا ہے اللہ خیر کرے آمنہ نظر نہیں آ رہی تے جان دیو نا یتیماں دے تے اگے ہی سا سکے ہوندے نے کوئی شفقت پری کوئی محبت پری گود مل جائے میرے پاک پیغمبر نے دادے دا چہرہ ویکھیا تے دوڑ کے جا کے سردار عبد المطلب دے کلیجے نہ لگ جاندے نے گلے نال باواں لگائیاں ام ایمن کہن لگی سردار اے دورا یتیم اینوں ہن آمنہ دا پیار بھی تسیں مہیا کرنا ہے صلی اللہ علیہ وسلم میرے بھائی میرے برادر او دنیا تے آن والا عظیم انسان او دنیا تے آن والی عظیم ہستی جدے چرچے تورات دے اندر جدے تذکر انجیل دے اندر جدے ذکر انجیل دے زبور دے اندر اور جدی عظمت اندر سارا رب نے قرآن نازل فرمایا اس انداز نال اپنا بچپن گزاردا پیا کہ باپ ویکھنا نصیب نہیں ہویا 6 سال دی عمر تے ماں بھی جدائیاں دے گئے 8 سال نو پہنچے تے دادا بھی دنیا تو رخصت کر گیا لیکن عرش والے رب نے آپ اعلان فرمایا علم یزد کا یتیمن فآوا سونیا اساں توانوں یتیم پایا تے پھر توانوں جگہ عطا کیتی اللہ کتھے جگہ دتی فرمایا قیامت دیاں دیواراں تک میں مومناں دے دلاں اندر سونیا توانوں جگہ عطا کر دتی ہے قیامت دیاں دیواراں تک میرے پاک پیغمبر دے چرچے تے تذکرے ہوندے رہن گے اور آمنہ دے نال دی عظمت دے ڈنکے دنیا تے کھڑک دے رہن گے اللہ کولو دعا میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے